میرے پاک پیغمبر فرمانے نے بسم اللہ پڑھ کے ہر عمل کرنا ہے، تسی شیطان تو محفوظ رہ جاؤ گے۔ اللہ دے نبی فرمانے نے بسم اللہ پڑھ کے اپنے دروازیاں نو بند کرو نا، اور جدو کروں باہر نکلنا ہے نا دعا پڑھنی ہے، بسم اللہ کی توکلت علی اللہ کی لا حول ولا قوت، سنیا جے ذرا سنیا جے، لا حول ولا قوت الا باللہ، میں اللہ اپنے گھر اندر داخل ہوندا پیا، تیرا نام لے کے ہوندا پیا، اللہ گھر چوں باہر نکلدا پیا، اللہ تیرا نام لے کے نکلدا پیا۔ اللہ دے نبی فرماندے نے، جگ دے نبی فرماندے نے، سب دے نبی فرماندے نے، کائنات دے لوگو جیڑا بندہ بسم اللہ پڑھ کے گھر اندر داخل ہوندا ہے، بسم اللہ پڑھ کے گھروں باہر نکلدا ہے، اللہ اس گھر نو، اس گھر والیاں نو شیطان مردود دے حملیاں تو محفوظ فرما لیندا ہے۔ اللہ اکبر اللہ، ہاتھ میں نہیں کھڑا کروانا چاہتا، کون ہے جڑا اپنے گھر اندر داخل ہوندا ہے تو بسم اللہ پڑھ کے داخل ہوئے؟ کون ہے جڑا گھروں باہر نکلدا ہے تو بسم اللہ پڑھ کے نکلے؟ اسی تے داخل ہونے ہاں تے فرعون بن جانے ہیں، لڑائی جھگڑا کردے ہی داخل ہونے ہیں، تے باہر نکلنے ہاں تے لڑائیاں جھگڑے کردے ہی گھروں باہر نکلنے۔ اور میرے پیارے بھائیو، جدوں ساڈا گھر چ داخل ہونا باہر نکلنا شیطانی بن گیا ہے، اس گھر چ رحمتاں کنج ہون گیاں؟ بولو، اس گھر چ برکتاں کنج ہون گیاں؟ اللہ دے نبی فرمانے نے بسم اللہ پڑھ کے داخل ہو، بسم اللہ پڑھ کے کرو باہر نکل، اللہ تیرے گھر دی بھی، تیرے گھر والیاں دی بھی، تیرے رزق دی، مال جان اولاد بیوی بچیاں دی اللہ حفاظت اپنے ذمہ اٹھا لے گا۔ اور اللہ دے نبی فرمانے نے جیڑا بندہ کھانا شروع کر دے بسم اللہ پڑھ کے، فرمایا وہ دے کھانے دی بھی حفاظت رب، تے جیڑا بسم اللہ پڑھ کے گھر داخل ہوندا ہے، بسم اللہ پڑھ کے کھانا کھاندا ہے، فرمایا شیطان آندا ہے ہن ایتھے رات رہنا بھی نہیں تے کھانا بھی کھانا، تے جیڑا بسم اللہ تو بغیر گھر چ داخل ہوندا ہے، بسم اللہ تو بغیر کھانا کھاندا ہے، شیطان اپنے چیلیاں نوں آندا ہے ہن ایتھے رہن دا بھی انتظام ہو گیا تے کھان دا بھی۔ او یارو کیوں نہیں دین وال ہوندے تسی؟ بسم اللہ پڑھنی کوئی مشکل ہے؟ اللہ اللہ حضرات دی وقار آئیے دے حملیاں تو بچ جاؤ، اللہ اکبر اللہ، حضرات دی وقار سنیا جے ذرا سنیا جے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمانے نے بندہ اور گھر دے اندر جڑے واش روم نے نال فرمایا ایتھے انہاں دی کثرت پائی جاندی ہے نال اے انہاں دی رہائش گاہ، فرمایا جدو تسی اپنے واش روم دے اندر داخل ہو تے پڑھو بسم اللہ اللہم انی اعوذ بکا من الخبث والخبائث، اور جدو باہر نکلنا ہے نا پڑھنا ہے غفرانکا، فرمایا جڑا بندہ اے دعا پڑھ دے اللہ نو شیطان دے حملیاں تو تے اج اسی کنیاں کے دعاواں پڑھنے واش روم دے اندر جانے ہیں کوئی پتہ نہیں کینجے جانا ہے، باہر نکلنے ہیں کوئی پتہ نہیں کینجے نکلنے ہیں، تے جدوں ساڈا اندر جانا باہر آنا شریعت دے مطابق نہیں تے پھر آئے دن ساڈیاں بیٹیاں نے پریشان تے ہونا ہے نا، آئے دن ساڈیاں اولاداں نوں جنتے چمڑنے نے نا، آئے دن اسی پریشانی دا سامنا تے کرنا ہے نا۔ اور اگلی بات اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمانے نے جیڑا بندہ اپنی بیوی دے قریب جا رہے ہے ہم بستری واسطے، فرمایا کہ دعا پڑھ دا بسم اللہ اللہم جنبنا الشیطان و جنب الشیطان ما رزقتنا، فرمایا کہ اللہ پاک انہوں ایدی بیوی نوں اور بطن دے اندروں ہون والی اولاد نوں اللہ قیامت دیاں کندہ تک شیطان دے حملیاں تو محفوظ فرما لے۔ کنوں ہے جنوں دعا ہوندی، کنوں ہے جنوں غسل دا طریقہ ٹھیک آندا ہے، جدو سانو دعاواں نہیں ہوندیاں
غسل دا طریقہ ٹھیک نہیں آندا تے اولاداں نے منہ تے چپیڑاں دے آپ ہی مارنیاں نے، اولاداں نے ماں باپ دی نافرمانی تے آپ ہی کرنی ہے. کیوں کسی شیطان دے پیروکار ہو گئے ہیں. آؤ یارو اے خطبہ ریکارڈ ہو رہے ہے، آپ سنو، اپنی اولاداں نو سناؤ، رشتہ داراں تک پہنچاؤ. بڑا اہم عنوان ہے. اللہ اکبر. اللہ حضرات دی وقار سنیا جے ذرا اللہ پاک دے پاک پیغمبر علیہ السلام فرما دے نے بندہ ہے جے کر کے رات نو سوندا ہے نا تے جدوں اپنے بستر تے لیٹ دے تے شیطان آ جاندا ہے آ کے اینو 3 گرا لگاندا یعنی کہ دے تین سر چ تھاپیاں دیندا انج کر کے جناب والا اینو تھاپڑ دے نا آندا کی یہ رات بڑی لمبی ہے ستا رہ تو اللہ 3 گرائے دے سر چے لگا دیندہ ہے نا. اللہ دے نبی فرما دینے صبح اذان سن دے بندہ اٹھ دے اپنی 4 پائی نو چھڑ دے دایاں پاؤں نیچے رکھ دے تے پڑھ دے الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا وإلیہ النشور. اللہ آندہ کی اللہ میں تیرا شکر کرنا، اللہ میں تیرا شکر کرنا. اللہ سونیا میں نو جناب والا نیند تو بعد بیداری دیتی ہے نا. اللہ اکبر فرمایا پہلی گرہ کھل جاندی ہے نا پھر بندہ وضو کر دے نا دوسری گرہ کھل گئی بندہ نماز پڑھ دے تیسری گرہ کھل گئی ہے نا تے بندہ خشاش بشاش ہو جاندہ ہے بندے دی جناب والا اینج کر کے طبیعت خوشحال ہو جاندی ہے بندے دا مزاج خوش ہو جاندہ ہے نا. اور جڑا بندہ اذان سن دے اٹھ دا نہیں دعا بھی نہیں پڑھدا نماز بھی نہیں پڑھدا وضو بھی نہیں کردا فرمایا او بندہ 11-12 بجے اٹھ دے نا اٹھ کے جناب ناشتہ کردہ دکان تے چلا گیا. اللہ دے نبی فرما دینے اے بندے دی روح جڑی نا خبیث النفس روح گئے شیطان دائے دیتے حملہ ہو گیا ہے شیطان دیتے گیوی ہو گیا ہے سارا دن سستی تے کاہلی تے جناب والا پریشانی دا سامنا کرنا پہندہ ہے نا. بندہ آندہ میں بے چین آؤ کیوں بے چین آؤ کیونکہ تم میرے نبی دی حدیث نو نہیں منے آؤ تیرے تے شیطان گیوی ہو گیا ہے نا. اللہ اکبر. اللہ آئیے میرا ویر سونا ہے تے دعا پڑھ کے سونا ہے اللہم بسمکا موتو واہیا اٹھنا ہے تے دعا پڑھ کے اٹھنا ہے دن دا آغاز کرنا ہے تے نماز تو گنا چاہیے ہے. اللہ اکبر. اللہ حضرات دی وقار اللہ دے پاک پیغمبر فرمانے نے سنیا جدرا فرمایا جڑا بندہ معوضات پڑھ دے نا معوضات کنو معوضات آندے نے فلک تے ناس نو معوضات آندے نے سورہ اخلاص نو سورہ فلک نو سورہ ناس نو فرمایا جڑا 3 سورتا صبح 3 مرتبہ پڑھ لیندہ ہے شام نو 3 مرتبہ پڑھ لیندہ ہے فرمایا صبح تو لے کے شام تک اللہ انہوں شیطان دے حملیاں تو محفوظ فرمائے گا. اور جڑا بندہ جناب والا ہنج کر کے جناب شام نو پڑھ دے صبح تک اللہ محفوظ فرمائے گا. کونے تواڈے چو جڑا عمل کر دے نا اللہ اکبر. اور اللہ دے نبی فرمانے نے اپنے گھرانو قبرستان نہ بناؤ اپنے گھرانو اے شیطان دے حملیاں تو بچاؤ دے طریقے نے فرمایا اپنے گھرانو قبرستان نہ بناؤ شیطانہ دا حرام گاہ نہ بناؤ شیطانہ دا مکان تے گھر نہ بناؤ. اللہ اکبر. اللہ دے نبی فرماتے نے قرآن دی تلاوت کرتے رہا کرو. اور اللہ دے نبی فرماتے نے خصوصاً جس مکان دے اندر جس گھر دے اندر سورہ البقرہ دیاں آخری 2 آیات آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون فرمایا جس گھر دے اندر 2 سورتاں 2 آیتاں پڑھیاں جاندیاں نے اللہ پاک اس گھر نو تے گھر والیاں نو شیطان دے حملیاں تو محفوظ فرما لیندے نے. اور اللہ دے پاک پیغمبر
دے صحابی سیدنا ابو ہریرہ جلدی جلدی اپنی بات اختتام دی طرف لے کر کے جانا چاہنا سنیا جدرا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کو اللہ دے پاک پیغمبر نے مال دا نگران بنایا ہے نا مال دی نگرانی کر دے پینے اللہ اکبر تے رات دا وقت تو ہے نا ہے کر کے کوئی چور آگے ہے کھجوراں چوری کرن لگا ہے نا تے سیدنا ابو ہریرہ نے انج کر کے بازو تو پکڑ لے آئے نا پکڑ کر کے سیدنا ابو ہریرہ فرماتے نے صبح کوئے گی میں تینوں اللہ دے نبی دی عدالت اندر پیش کرانگا جو چور دی سزا ہے اور تینوں دیتی جائے گی ترلے کرن لگ پیا منتاں کرن لگ پیا چھوڑ دیا ابو ہریرہ دوبارہ نہیں آوانگا اگلا دن ہویا دوبارہ آ گیا اگلا دن ہویا دوبارہ آ گیا 3 دن آیا تیسرے دن جناب والا ایج کر کے ابو ہریرہ نے پکڑ لیا اندھا ابو ہریرہ آج چھٹ دے دوبارہ نہیں آوانگا جاندیاں جاندیاں ایک ایسا عمل دے کر کے جاوانگا شیطان تیرے تے کدی گملہ نہیں کرے گا اللہ اللہ وہ کیڑا عمل ہے شیطان اندھے پڑھیا کر اللہ لا الہ الا ہو الحی القیوم ابو ہریرہ جدوں بھی رات نو آرام کرے پڑھ لیا کر ایت الکرسی پڑھ لیا کر ایت الکرسی پڑھ لیا کر ایت الکرسی ایت الکرسی دی وجہ تو رب تینوں بھی تیرے مال نو بھی تیری اولاد نو تیری جان نو اللہ شیطان دے گملیاں تو محفوظ فرما دے گا صبح کوئی نا ابو ہریرہ انج کر کے میرے نبی دی خدمت اندر پہنچنے نا اللہ دے نبی نو اللہ پاک نے وحی دے ذریعے دس دیتا ہے نا میرے پیغمبر فرمانے ابو ہریرہ دسنا رات اڑے چور دا کی واقعہ بنیا کتھے گیا ابو ہریرہ عرض کر دن سونیا او ترلے تے منتاں کرن لگ پیا انہوں میں چھڑ دیتا ہے اللہ دے نبی فرمانے نے پھر کی ہویا سونیا جاندیاں جاندیاں ایت الکرسی دا وظیفہ دے کر کے گیا ہے اللہ دے نبی فرمانے نے ابو ہریرہ بندہ تے غلط سی ہے تے شیطان سی جاندیاں جاندیاں کام چنگا دس گیا ہے اللہ دے نبی فرمانے نے ابو ہریرہ جڑا بندہ پڑھ دے نا ایت الکرسی اللہ پاک او دے مال دا نگران فرشتے نو مقرر کر دیندے نے یارو آئیے میرے نبی نے شیطان دے حملیاں تو بچاؤ دا طریقہ دسیا ہے اختیار کیجئے آپ کرو اپنی اولاداں نو کرواؤ اللہ پاک خیر و برکت دا نزول فرما دے گا